اج دے جمعۃ المبارک دی گفتگو دا عنوان شان اولیاء اللہ دے عظیم عنوان دے نال متصل ہے کہ اللہ نے اولیاء اللہ نو کتنی اعلیٰ شان عطا فرمائی، کتنی افضل شان عطا فرمائی، کتنا مقام مرتبہ اللہ نے انہاں نو نصیب فرمایا۔ دوستانی گرامی قدر، اس حوالہ دے نال اج دی گفتگو کی جائے گی اور نال یہ بھی چیز انشاءاللہ بیان دی میں کوشش کراں گا کہ دنیا نو دسیا جائے کہ اے ولی بنے کس طرح۔ صرف کرامات بیان کرنا اور چیزیں اور حقیقت دے اندر اولیاء اللہ دی مکمل تعلیمات نو امت دے سامنے بیان کرنا ایک اور چیز ہے۔ یہی وجہ ہے کہ اج ممبراں دے اتے مساجد دے اندر سابقہ بزرگاں دیاں کرامتاں صرف بیان کیتیاں گئیاں، انہاں دا عمل بیان نہیں کیتا گیا کہ کس عمل دی بنیاد تے اللہ نے انہاں اولیاء اللہ نو اتنا اعلیٰ مقام عطا کیتا، اور اس دا رزلٹ نکلیا کہ جتنے اولیاء اللہ سن، اللہ دے ولی سن، نیک بندے سن، انہاں نے تے رب نو راضی فرمایا، اللہ دی عبادت کیتی، لیکن انہاں دی اولاداں دین تو دور ہو گئیاں، انہاں شریعت مطہرہ پڑھنے تی دور دی بات قرآن نو بھی نہ پڑھیا، حدیث نو بھی نہ پڑھیا، اور پھر اس وقت امت جڑا گمراہی دا شکار ہے، خصوصاً اے جڑا پیری مریدی والا سیٹ اپ ہے، اس نو منن والے دی ایک وجہ یہ ہے کہ پیر جاہل گدی نشین بن گئے، پیراں بڑیاں بزرگاں دیاں اولاداں انہاں دین نہ پڑھیا، نہ پڑھایا، نہ سکھیا، نہ سکھایا، خود جاہل سن۔ انہاں دی جہالت دی وجہ تو انہاں پھر مریداں بھی یہ نہ کہا کہ تسی دین پڑھو یا حضور دی امت تک دین پہنچاؤ، امت نو دین پڑھاؤ۔ تو دوستانی گرامی قدر، میرے مسلمان بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے ہو، پھر لوکاں نے صرف اس سسٹم نو سمجھ لیا کہ کسی پیر دے ہاتھ وچ ہاتھ دے دئیے بس دنیا تے بھی کامیابی، قبر وچ بھی کامیابی، حشر وچ بھی کامیابی ہوئے گی۔ اے میرے مصطفیٰ دا دین نہیں کہ صرف کسی پیر دے ہاتھ وچ جے ہاتھ دین دی وجہ تو اگر بندہ دنیا اور آخرت وچ کامیاب ہو جاندا تے حسین ابن علی نے تے اس پیر دے ہاتھ وچ ہاتھ دیتا ہے جڑا نبیاں دا سلطان بن گیا ہے۔ مصطفیٰ دے ہاتھاں دے اندر جیتا ہاتھ ہوئے، سرکار تو بڑا کامل، اکمل، اعلیٰ، افضل کائنات دے اندر کون ہو سکتا ہے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک مقام تے اپنی بیٹی فاطمہ زہرا نو ارشاد فرمایا، اے میری بیٹی، قبر دے اندر جدو تو جانا ہے تو اے سوچ کے نہ جاویں، حالانکہ سرکار دی شفاعت فائدہ دے گی، ہر مسلمان نو کلمہ گو، چاہے گناہ کرن والا ہے چاہے گناہ نہیں کرن والا، ہر مسلمان نو اللہ دے نبی دی شفاعت ملے گی، لیکن اپنی بیٹی سرکار نے درس دیتا، اپنی امت نو بیٹی والے اشارہ کر کے بی بی فاطمہ زہرا نو سرکار فرمایا، میری بیٹی صرف اس گل تے ناز کر کے قبر چ نہ جائیں کہ تو محمد دی بیٹی ہیں، بلکہ اگر تو قبر دے اندر جانا ہے تے اپنے عمل دی بنا تے اللہ قبر دے اندر تین کامیابی عطا فرمائے گا۔ یہ سرکار نے کیوں فرمایا؟ اس تے غور فکر کرنے ضرورت ہے۔ ایک کتاب میرے سامنے الاجابہ فی مناقب القرابہ قبلہ ڈاکٹر صاحب دی موجود ہے، اس دے اندر آپ نے وہ حدیثاں لکھیاں کہ جن حدیث دے اندر میرے مصطفیٰ نے فرمایا کہ سب تو پہلے میں شفاعت اپنی اہل بیت دی کراں گا، اور نال سرکار نے فرمایا کہ میری بیٹی زہرا، اللہ نے تیرے اتے، تیرے پترا اتے، تیرے خامد علی شیر خدا اتے
اور قیامت تک جڑے تھن منن والے ہون گے اللہ نے سب تے جہنم دی اگ نو حرام فرما چھڑے۔ جب اتنی شان ہے زہرا پاک دی، اتنا مقام ہے بی بی پاک دا، تو پھر نبیوں دے سلطان نے ایک کیوں فرمایا؟ اس واسطے فرمایا کہ امت تک یہ پیغام پہنچ جائے، امت صرف اس مشن میں نہ لگ جائے کہ میں فلاں پیر دا مرید ہو گیا تو میں جنتی بن گیا، میں غوث پاک دی 11ویں منا لی تو میں جنتی بن گیا، میں پیر سیال دا عرس منایا تو جنتی بن گیا، داتا صاحب دی بارگاہ چ حاضری دے لی تو میں جنتی ہو گیا، بابے فرید دی قدمہ میں حاضری دے لی تو میں جنتی ہو گیا۔ ادھر کوئی شک نہیں ولیاں دی بارگاہ چ حاضری دین نال اللہ بہت کچھ عطا کردا ہے، لیکن نال نال یہ بھی بات ذہن رکھنا کامل مومن ہووے، اللہ دے ولیاں دا کامل فیض اس کو نصیب ہوندا ہے جڑا صرف ولیاں دی بارگاہ وچ حاضری نہ دے بلکہ ولیاں دے طریقے تے بھی چلنا شروع فرما دے۔ حضرت نوٹاں والی سرکار صوفی عبدالرشید کلندر رحمت اللہ تعالی علیہ زندگی پڑھو نا جہاں تک میرا مطالعہ، فرضی نماز تے دور دی بات، سنت موقدہ غیر موقدہ واجب تے دور دی گل، اس اللہ دے ولی نے کدی تہجد دی نماز بھی نہیں سی چھوڑی۔ تاں دنیا پیار کر رہی، اساں کی سمجھیا؟ اساں کہ اج آصف ترابی صاحب محلے چو جھنڈا ہاتھ چ اٹھایا بلند کیتا، میں نوٹاں والی دی بارگاہ وچ جا رہا، اے میرے نبی دی شریعت نہیں۔ اگ دے انگارے روڈ تے رکھ کے اتنے ڈانس کیتے گئے، دھمالاں پائیاں گئیاں، اے ولیاں دی کرامت نہیں۔ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ حضرت امام احمد رضا محدث بریلی رحمت اللہ علیہ، آپ کی بارگاہ بھی کسی نے سوال کیتا کہ حضور پہلے لوکی ولیاں دے قدماں میں چاندے سن تے ولی بن کے جاندے سن، ہن اسی حاضریاں بھی دینے ہاں، کوئی مہینے بعد داتا صاحب جا رہے ہیں، کوئی ہفتے بعد جا رہے ہیں، کوئی سال چک حاضری، کوئی پیر سیال، کوئی بابے فرید نہ ولیاں دی بارگاہ حاضری دے رہے ہیں تے حضور اج سانو فیض نصیب نہیں ہو رہا۔ اللہ حضرت نے جڑی گل کی تھی وہ گل سمجھن والی، ساڈے جڑا اندر ستے ہیں نا انہوں جگان واسطے وہ بات کافی ہے۔ اللہ حضرت نے فرمایا کہ اولیاء اللہ دیاں درباراں تے جڑے شریعت دے خلاف کم کیتے جا رہے ہیں، اس وجہ تو او ولی امت دے نال ناراض ہو چکے ہیں۔ او ولی جڑے قبراں دے اندر موجود نے ڈھول ڈمکے تے دمالاں دی وجہ تو، اور بغیر محرم تو جڑیاں زنانیاں جاندیاں اور دوپٹے برخے تو بغیر جاندیاں، اعلیٰ حضرت نے فرمایا انہاں لوگاں دی وجہ تو او ولی ناراض ہو چکے ہیں، جڑا قبر تے جاندا ہے انہوں فیض عطا ہی نہیں کر دے، چہرہ موڑ لیندن۔ کیوں کہ چلے یزید دے رستے تھے اور آکے میں حسین ابن علی دا نوکر، اے اللہ دی بارگاہ دا قانون نہیں۔ ظاہری طور تے بندہ لاکھ روپیہ بھر کے محفل کرا دے وے تے دنیا آکے گی محلے دار آکھن گے آصف ترابی بڑا وڈا عاشق رسول ہے، انہیں وڈے مولوی بلائے، انہیں اے کام کیتا، اے محفل کرائی، اتنا خوبصورت لنگر دیتا۔ عوام دی نظر دے اندر تے بندہ ولی بن سکدا ہے، نیک بن سکدا ہے، اللہ دی نظر چ اے بظاہر جڑا مال ہے اس دی وجہ تو مقام نہیں ملدا۔ انما اکرمکم عند اللہ اتقاکم، اللہ نے قرآن دے اندر فرمایا میری بارگاہ وچ عزت والا وہ ہوئے گا جڑا زیادہ تقوی گزار ہوئے گا، جدا دل صاف ہوئے گا۔ ساڑھے دل صاف نے پھر تے سن یقیناً فیض اللہ دے ولیاں دے ملے گا، لیکن اگر دل ہی صاف نہیں، انما الاعمال بالنیات، عمل دا دار و مدار نیت دیتے۔ اساں صرف انہاں ولیاں دے شعر یاد کر لے، بندہ آنا جی فلانا مولوی بڑے سونے شعر پڑھتا ہے جی، بندے آ کے جی میں بھی جمعہ دے مگر پڑھنا، آصف ترابی صاحب تسی بھی دے مگر پڑھو۔ شعر سن کے نبی دا دین نہ سمجھ، دین مصطفیٰ سمجھنا، یا قرآن پڑھ کے سمجھ یا مدینے والے دا فرمان پڑھ کے سمجھ۔ انہاں شعراں نے ساری امت دا بیڑا غرق کر دیتا۔ اے جڑے پیران دے حقاں شعر پڑھے جاندے ہیں، لے فلانے دا نام تے انج ہو جائے گا، فلانا انج ہو جائے، ادھر کوئی شک نہیں فیض موجود ہے ولیاں دا، لیکن جو اساں فیض سمجھ لیا انج فیض ملدا نہیں۔ فیض کیویں ملدا ہے؟ اگر میں نبی دے طریقے تے چلنا پھر تے میں نبی دا فیض ملے گا، لیکن میرا عمل اس کے خلاف ہوئے تو میں غلامی دے سویر دعوے کراں، دعویٰ جھوٹا ہو سکتا ہے سچا ہو سکتا۔ اور میں آج داتا صاحب دا ذکر کرنا ہے تو میں تو دساں گا کہ داتا
اصل کیڑی اسلام دی تعلیمات لوکاں دے سامنے رکھی۔ میرے مسلمان بھائی، اللہ دی توحید دے نعرے مارن دی وجہ تو 7 مرتبہ داتا علی اجویری لوکاں اتنا ماریا کہ آپ بے ہوش ہو گئے، اور ہندوؤں سمجھیا کہ شاید جسم چو جان نکل گئی، اس وجہ تو چھوڑ کے ٹر گئے۔ سان کوئی ایک منہ تے چند دین پیچھے لگ جائے، اسی آنے اساں دوبارہ دین دا نام ہی نہیں لینا۔ ایک میری کوئی دھکا دین پیچھے لگ جائے کسی محفل دے اندر یا جلوس دے اندر، اسی آنے جی اسی نہیں جانا محفلوں دے اندر، نہیں جانا جلوساں دے اندر۔ بھائی دین پیچھے ماراں کھانیاں پیندیاں، ماراں کھا کھا کے بلال آقا دا نام لیندا سی، ماراں کھا کھا کے بلال آقا دا نام لیندا سی۔ میرے مسلمان بھائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے ہو، مصطفیٰ کریم نال محبتاں اور پتروں بہ جاؤ یار، سرکار مدینہ دے حبدارو۔ میرے مسلمان بھائیو، غور طلب جملہ ہے، پوری تقریر ذہن میرے چو نکل جاندی جدو کوئی ایک بندہ تنگ کرتا ہے نوٹ کے، پیسے بشا کے نہ دیو، بس توجہ نہ گفتگو سنو۔ میرے نبی نال پیار کرن والے ہو، داتا علی اجویری نے تصوف تے کتاب لکھی، عوام تے عوام رہ گئی، عام میری طرح دے مولوی نہیں اس کتاب دے سمجھ نہیں آندی کہ وہ کتاب داتا صاحب نے لکھیا کی، عوام تے عوام رہ گئی جن 10-20 سال دین پڑھے ہے، شاید ان بھی استاداں دے پڑھان تو بغیر اس کتاب دی سمجھ نہ آئے کہ داتا نے لکھیا کی۔ میں وہ بڑی دفعہ کتاب شروع کی تھی، دل سی کہ مکمل پڑھا، لیکن 50-60 صفحہ ورقہ پڑھ کے بس ہو جاندی، اس تو اگے بندہ نہیں پڑھ سکتا۔ داتا صاحب فرمایا جڑا میری کتاب کشف المحجوب مکمل پڑھ لے گا، اللہ نو ولایت عطا فرما دے گا۔ ایویں تو نہیں نا وہ کتاب لکھی، 500-600 صفحات تے مشتمل اتنی موٹی وہ کتاب ہے، اور پہلا چیپٹر جڑا داتا صاحب نے لکھیا، غور طلب بات ہے، پہلا چیپٹر داتا علی اجویری نے جڑا اس کتاب میں لکھیا، انہاں لکھیا قرآن دی آیت انما یخش اللہ من عبادہ العلماء۔ آپ نے پہلا چیپٹر لکھیا کہ اللہ کو وہی ڈردا ہے جڑا علم رکھن والا ہوندا ہے، اللہ کو وہی ڈردا ہے جڑا علم رکھن والا ہے، جس کو علم موجود نہیں وہ اللہ کو ڈر سکدا بھی نہیں۔ تسی ویکھو نا، اگر ساڈے کو علم موجود ہوندا تے پھر مسئلہ بڑیاں نہ ہوندیاں۔ بندے آندے جی علم بڑا عام ہو گیا، علم عام نہیں ہویا، جہالت عام ہو گئی۔ اگر حقیقی علم عام ہویا ہوندا، علم دا معنی کسی چیز نو جاننا، اور حقیقی علم جدے وچ اللہ دی معرفت بندے نہ حاصل ہو جائے۔ ہن داتا صاحب نے کتاب دا پہلا ورقہ جڑا اس لکھیا انما یخش اللہ من عباد العلماء، کہ عالم جڑا دین پڑھن اور پڑھان والا، سکھن اور سکھان والا، وہی حقیقی طور تے اللہ کو ڈرے گا۔ ذرا داتا صاحب دی قرآن دی جڑی آپ نے ایت لکھی اپنی کتاب وچ، اس ایت نو سامنے رکھ کے ڈھونڈنا شروع کر دیو، کیڑا دربار ایسا ہے جتے واقعی کامل عالم دین پیر ہے، تو لبیاں بھی نہیں ملے گا۔ چاند ایک دربار ایسے ہیں جتے پیر پڑھے لکھے، لیکن اکثریت 100-95% دربار ایسے کہ جتے بین والا جاہل ہے، انہوں نبی دی شریعت دا پتہ ہی کوئی نہیں۔ اور یہی وجہ میرا کل گنیاں والے دے اندر صبح 11 بجے کل بیان سی، میں بڑا حیران ہویا۔ میں سٹیج تے بیٹھا سا کرسی تے، ایک نعت خان نعت پڑھ رہا، وہ نعت دے اندر پڑھ کے رہا، اور بندے سبحان اللہ کہہ رہے ہیں، کوئی 500 والا نوٹ، کوئی 1000 والا، کوئی 100 والا نوٹ سٹ رہا، وہ پڑھ کے رہا کہ سجدہ کتھے کریے، اگو جواب آیا پیر دیاں قدمہ تے سجدہ کریے۔ اے شعر وہ پڑھ رہا پنجابی دے اندر، سجدہ کتھے کریے، اگو جواب آیا پیر دے قدمہ تے سجدہ کریے۔ عوام نے ہاتھ چکے سبحان اللہ سبحان اللہ۔ کم از کم 1500 دا اجتماع سی، 1000 یا 1500 لگ بھگ بندہ، بہت بڑا مرکزی مسجد ہے سید المرسلین گنیاں والا دے اندر۔ میں اتنا حیران ہویا کہ عوام ایک بندے دی بھی توجہ ہی نہیں کہ وہ پڑھ کی رہا ہے کہ سجدہ کتے کریے، پیر دے قدماں تے سجدہ کریے۔ میں تقریر شروع کی تھی تو میں عوام نے پوچھا سجدہ پیرن کر دیو رب نو کر دیو؟ انہاں کہ جی رب نو کرنے ہاں۔ تے میں کہ اے تے پیاندا سی کہ سجدہ کتے کریے، پیر دے سجدیاں تے، پیر دیاں قدماں تے پھر تسی ہاتھ کیوں چکے سن؟ کہ نہ سنن والے نے پتا کہ سٹیج تے کہن والا کہہ کی رہا، اور نہ کہن والے نے پتا کہ میں بیان کی کرنا ہے۔ اس چیز نے امت نو گمراہ کر دیتا، امت راہ راست تو بھٹک گئی۔ داتا علی اجویری نے فرمایا کہ ولی بنن دا پہلا طریقہ اے کہ بندہ محمد دی شریعت نو سیکھنا شروع فرما دے۔ سلطان باؤ سن بڑے شعر یاد نے، بندے پڑھتے بھی بڑے نے، لیکن سلطان صاحب کی فرمایا؟ آپ نے فرمایا بے علموں جو کرے فقیری،
بے علموں جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ سلطان صاحب فرماندے ہیں جڑا علم تو بغیر پیری مریدی کا دعویٰ کرے مرد دم ایمان سلامت لے کے نہیں جائے گا، کفر دی موت آئے گی۔ کاش ساڑی اس پاس بھی توجہ ہو جاندی، کاش سن انہاں چیزاں دی سمجھ آ جاندی۔ میرے مسلمان بھائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں درباراں ہوتے ایک نواں سٹائل نکل آیا۔ ایک کون ہے جی؟ یہ داتا صاحب دا ملنگ ہے، یہ بابے فرید دا ملنگ ہے، یہ نوٹاں والے دا، یہ سائیں جمال حسین دا ملنگ ہے۔ ملنگ دا شریعت دے اندر کوئی کنسیپٹ نہیں۔ جیڑی شریعت میں بیان کر رہے ہیں نبی پاک دی شریعت، جیڑی شریعت داتا علی اجویری نے لکھی، آپ نے فرمایا جڑا گندے کپڑے پا کے آوے اللہ دا ولی ہو ہی نہیں سکدا۔ ولی وہ ہوندا ہے جڑا پاک صاف ستھرا لباس پہن کے تشریف لے کے آندا ہے۔ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ چشتیاں دے بادشاہ اپنے مرشد دی بارگاہ وچ گئے، پھٹے پرانے کپڑے۔ بات غور طلب ہے، بہت بڑی جملہ ہے، داتا صاحب نے لکھا کشف المحجوب، جو میں اس وچ مطالعہ جو چیزاں تھوڑے سامنے رکھنیاں، تھوڑی گلاں گرم گرم نے لیکن ذرا محبت نہ سنیا، کیونکہ جڑا خالص ہوندا وہ دی گل ہمیشہ ڈاٹی ہوندی۔ جدو میں کھانسی لگی ہے نا تھوڑی جی، طبیعت اپ سیٹ ہے، تے ہن میں ڈاکٹر کول جاواں تے ڈاکٹر آ کے ترابی صاحب نوں ام والیاں ٹافیاں دے دیو، آرام تے آ جائے گا نا؟ نہیں آئے گا۔ اینو جی کوئی اور مٹی شے دے دیو، آرام نہیں آئے گا۔ آرام کیویں آئے گا؟ ڈاکٹر آ کے گا کوڑا سیرپ دیو۔ سبحان اللہ بھی آکھو نا۔ جدو امت گمراہی دی طرف جا رہی ہوئے پھر امت نو جنت دیاں بشارتاں نہیں دتیاں جاندیاں، پھر سیدھا راہ دسیدا ہے کہ امت نو پتہ چلے سیدھا راہ کیڑا۔ میری ملت دے نوجوانوں، میرے مسلمان بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے ہو، مرضے پہ کرنا، ملنگاں دے بارے گل کر رہا سا شاید۔ داتا حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ ولی کامل، جن دے پیراں فرمایا سی کہ بختیار کاکی تو قطب الدین ایبک نو ویکھن واسطے نہ جا، نجم الدین حسن کبران ویکھن واسطے نہ جا، تین نشان عطا پیا کرنا، جڑا تیرا چہرہ ویکھے گا اللہ انہوں جنت عطا فرما دے گا۔ او بختیار کاکی اپنے مرشد دی بارگاہ وچ آئے، پھٹے پرانے کپڑے، تے سرکاراں فرمایا کہ قطب الدین دنیا دا مال کوئی نہیں، کپڑے تے چنگے پا کے آنا، حضور میں فقیر ہاں۔ آپ نے فرمایا فقیری یہ نہیں، داتا علی اجویری دی کلم چ نکلن والا جملہ بول رہے ہیں۔ آپ نے فرمایا فقیر یہ نہیں، فقیر دنیا سے تو نفرت کرتا ہے مگر ہر وقت پاک صاف کپڑا پسند فرماتا ہے۔ داتا صاحب نے ایک اور بات بھی لکھی، حضرت ابو بکر صدیق نے ایک دعا کی تھی، دعا بڑی عجیب و غریب فرمائی آپ نے۔ اسی تیان نے نا مال دی دعا نہیں کرنی، آپ نے دعا کی تھی مال دی۔ ابو بکر صدیق میرے مصطفیٰ دا پہلا خلیفہ، مصلی اور ممبر دا وارث، دعا کر کے رکھی تھی مولا ابو بکر نو دنیا دا مال عام عطا کر لیکن مال دی محبت عطا نہ کریں۔ دنیا دا مال عام عطا کر لیکن مال دی محبت عطا نہ کری۔ مولا مال اتنا دے کہ میں تیرے بندے تقسیم کردا جاواں، ونڈدا جاواں، لیکن مال دی محبت اتنی بھی نہ دیں کہ میرے گھر میں دنیا دا مال موجود ہو۔ اے حقیقی صوفیان ہے، حقیقی اللہ والے۔ الطہور و شطر الایمان، میرے مصطفیٰ نے فرمایا صفائی نصف ایمان ہے۔ ساڈے معاشرے دے اندر اگر کسی چار کپڑے زیادہ پا لے بندے اس نو اللہ دا ولی سمجھ دین، یا بالکل ننگا ترنگا ہو گیا بندے انہوں آندن جی بڑی پہنچی سرکار ہے۔ جڑا نبی دی شریعت دا باغی ہوئے کدی پہنچی سرکار ہو سکدا نہیں۔ نمبر 2، داتا صاحب نے لکھا کشف المحجوب دے اندر کہ درباراں تے زنانیاں نہ جان، پیراں فقیراں کول زنانیاں نہ جان، اے میرے نبی دی شریعت ہے۔ فرمایا جی جانا چاہن قبرستان دے اندر قبراں تے موت دی یاد واسطے تے محرم بندہ نال ہوئے، بہن دا محرم اس دا بھرا ہے، بیوی دا محرم اس دا خامند ہے، یا ماں دا محرم اس دا پتر ہے، کوئی محرم رشتہ دار نال ہوئے پھر عورت نو قبرستان تے جان دی اجازت ہے، بازار بھی جان دی پھر اجازت ہے، درباراں تے جان دی بھی پھر اجازت ہے کہ کوئی محرم نال ہوئے۔
ساڈے کول تے رکشے بھر کے گڈیاں بھر کے کتے جا رہے ہو جی میں فلانے سلطان پاؤ دے دربار تے بیبیاں جا رہی ہیں، نہ بھرا نال نہ باپ نال نہ خاوند نال، اس طرح دا کوئی ثواب نہیں ملدا۔ میری ملت دے نوجوان اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ حضرت امام احمد رضا آپ دی بارگاہ وچ سوال کیتا کہ حضور کیا زنانی بغیر محرم تو قبر تے جا سکدی، انہوں کتنیاں نیکیاں ملن گیاں؟ احمد رضا نے فرمایا اے نہ پوچھ انہوں نیکیاں ملن گیاں، اے پوچھ کہ غیر محرم اپنے محرم تو علاوہ جدو قبرستان یا کسی دربار تے جان واسطے وہ گھر تو باہر قدم رکھے گی، اے پوچھ اللہ دیاں لعنتاں تے کتنیاں برسن گیاں۔ اے نبی دی شریعت ہے۔